رسید محفل نال چھوٹا بیرا ہے بابے نے پڑھ دے ان رسید درمیان والا حصہ ایک مہینے اپنے گھوڑے دی کوچ وچ رکھا ایک مہینے اپنے گھوڑے دی کوچ وچ رکھا سڈے پاسو وڈا بیرا کھبے پاسو چھوٹا بیرا اللہ دی لعنت ہو اس ایک مہینہ دے شہزادے چولے لہاؤ میرا پڑھ وننا سوکھا تیرا سن وننا سوکھا کنا کو آکھس دے چولے لہاؤ اللہ گواہ ہے جدا ٹرن لگے ہیں نا اٹھ دے لہاج کو ماں تو جدا تھن لگے ہیں کتنے دفعہ با وڈی انہاں دی ماں انہاں کو چولے پوائے وی ہم تے لہائے وی ہم ایک مہینہ کے شہزادے چولے لہاؤ بڑے بیرات پیران دے بٹن کھولن باوڑی چھوٹے بھرا کول بٹن نہیں کھلدے اللہ گواہ ہے سیدا ایک محنت کیتی اتھے میرے بابا سردار علی خان پڑھدا ہوندا اے پتہ قسمت کیڑی وڑی عجیب ہے لاہور دی ملکہ دی جوڑی دی واندے دریا دی من تے تسے مارے گئے میں صدقے تھی واندے دریا دی من تے تسے مارے گئے ادن اسا علی دے نواسے ہیں ڈوڈو رکعت نماز پڑھن منو پڑھو جے فائدہ دیندی وتی اللہ انہاں تے لعنت کرے شہزادے دریا والے پاسے ٹرن جو سب وضو کروں دریا دی کمر تے گئے بابے نے پڑھ دے اونے اے بڑا شہزادہ سجا دریا داخل کرن لگے یہی کمینے پیار کیتا اے پیار کیتا اے کہ نہیں وضو دے بہانے تے تساں پانی پی سو اج تیمم کر کے نماز پڑھنی پڑو سی بابا جی مٹی کٹھی کر کے عباس دے بنے جے مٹی کٹی کر کے تیمم بیٹھ کر نا تیمم تو بابا جی فارغ تھے نماز ادا کیتے نے بعد ایتھے بابا نے نماز پڑھ دے رہے ہیں نماز ادا کرن دے بعد قاتل کو آکھا نہیں پیا جو رہے ہیں ہائے ہائے میں صدقے دیواں نماز ادا کرن دے بعد پیسہ اللہ قاتل کو آکھا نہیں پیا جو میڈو اللہ گواہ بابے نے پڑھ دے ہیں بڑا بیرا کو ٹرے چھوٹا بیرا پیچھے ٹرے اوہاں کے قاتل کو نہیں آکھ پہلے تا آکھا اسنا چولے لہو ہون آکھنا نس بھی آ اوہاں کے جلے شہزادہ قریب ہے نا ایک کمینے دے اگو آکے وڈے شہزادے نے سارے چھوٹا ہے وڈے شہزادے نے سارے چھوٹا ہے مولا گواہ ہے ماتمی عددار ہے بیٹھو سارے رال کے ماتم کرو تو بزرگاں جنہیں بزرگ پڑھ دیا انہوں ایک وین پڑھا جائے انہوں کے منزل دے شبیر دے دیر لگے لاہور دی ملکہ دیا دا سر شم کیا دیا
गवाह बनता सारे दल के मातम कर हवाले की